اسی طرح اپنے خصوصی مہمان مولانا قاری سیف اللہ خالد صاحب کا بھی ہم شکریہ ادا کرتے ہیں، اور 2 سال سے ہم ان کے انتظار میں تھے، چلیں آ گئے ہیں، انشاءاللہ آپ کو بھی ہمیں بھی خوش کریں گے ضرور۔ اللہ کا قرآن اور نبی صلی اللہ علیہ وسلم کا فرمان سنیں۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفر ونؤمن بہ ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلله فلا اشہد ان لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ، لا شریک لہ ولا فریق لہ ولا وزیر لہ ولا نظیر لہ ولا مشیر لہ ولا مقابل لہ ولا مخاصم لہ ولا مجادل لہ ولا محاسب لہ، وحدہ بوحدۃ لا یزال، نشہد ان لا صمدا وحدہ متوحدا متنورا ومنورا ومصورا فی الارحام کیف یشاء، نشہد ان لا وحدہ
شریک لا شریک لہ فی الخلق والملک والملک وحدہ لا ولد لہ ولا والد لہ ولا ام ولا لہ الخال نشہد ان لا الہ الا اللہ وحدہ لا ولد لہ ولا حسب لہ ولا نسب لہ ولا کیف لہ ولا ریب لہ ولا عیب لہ ولا کیف کیت کمل ولا جد لا ولا جہد لا ولا جد لا ولا والد ولا ام ولا لہ الخال نشہد ان سیدنا و مولانا محمد صلی اللہ علیہ وسلم محمدن حامدن محمدن محمودن محمدن حامدن محمدن حمیدن راشدن مرشدن رشیدن محمدن بشیرن نذیرن داعیاً شاہدن محمدن سراجا منیرا نشہد ان سیدنا و مولانا محمدن هو اسوتنا و قدوتنا و عروتنا و عقدتنا محمدن هو انورنا و اجدرنا و اخترنا و اکبرنا و آلانا و اولانا محمدن حبیبا و طبیبا و لبیبا و ادیبا محمدن امینا و مبینا و کریما و رحیما محمدن شفیقا اشفقا محمدن عظیما اعظما محمدن کریما اکرما محمدن امامنا و امام الحسن والجمال نشہد ان سیدنا و مولانا محمدن اماما کاملا محمدن اماما عاملا محمدن اماما عادلا محمدن اماما فاضلا محمدن اماما اکملا اجملا انورا ازہرا رحمتا کاملتا عاملتا ناصبتا علی الخلق عند اللہ نشہد ان سیدنا و مولانا
ذا علم وحلم وعزم ونظم ورسم وجسم محمدا ذا جسيم وكريم ورحيم وبحر أميم ودر يتيم محمدا ذا حسب ونسب وكسب ووسب وجسد ذا روح وفتوح ووضوء محمدا ذا وضاحة وصباحة وملاحة وإمامة وإنابة وقيادة وسيادة ورياضة محمدا ذا حجة ذا سنة ذا أسوة ذا أروة ذا عقدى محمدا هو نبيه وصفيه محمدا هو دليله وخليله محمدا عبده ورسول الله نشهد أن سيدنا ومولانا محمدا سيدنا وسيد ساداتنا عباداتنا رياضاتنا کراماتنا شرافاتنا اماماتنا نیاباتنا محمدا سيدنا وسيد الفكر والفكر محمدا سيدنا وسيد الهنين والبدر محمدا سيدنا وسيد العشاء والفجر محمدا سيدنا وسيد الظهر والعصر محمدا سيدنا وسيد الشفع والوتر محمدا سيدنا وسيد الصبر والشكر محمدا إمامنا وإمام اليول والمآل نشهد أن سيدنا ومولانا محمدا حسينا حسنا محمدا جميلا أجملا محمدا كاملا أكملا محمدا طاهرا أطهرا محمدا حسينا أحسنا من حاجبين محمدا أنورا من عينين محمدا أرحما من شفتين محمدا كاملا أكملا من خدين محمدا حسينا أحسنا جميلا أجملا من أذنين ومن كبين وكتفين وأسدين ومرفقين وذراعين ورسغين محمدا حسينا أحسنا جميلا أجملا من إبهامين سبابتين شهادتين خنصرين بنصرين محمدا كاملا أكملا محمدا حسينا أحسنا من صلعين وجنبين وفخذين وركبتين وساقين وكعبين ورجلين وحالين ودارين محمدا إمامنا وإمام القبلتين محمدا إمامنا وإمام الثقلين محمدا إمامنا وإمام الحرمين محمدا إمام
إمامنا وإمام القيل والقال نشهد أن سيدنا ومولانا محمدا حسينا أحسنا محمدا جميلا أجملا محمدا كاملا أكملا من رأس وحيس وكتف وكيف وجمة ولمة ووفرة وزفرة وأسرة ونصرة ويسرى محمدا حسينا أحسنا من لسان وبيان وشان وعنوان وقرآن وفرقان وعلم وإرفان محمدا كاملا أكملا من بيان وتبيان وسهن أذهان من وطن أوطان من دين أديان محمدا كاملا أكملا من ذكر وأذكار من فكر وأفكار من دور وأدوار من طور وأطوار من ليل ونهار محمدا حسينا أحسنا من اسمة ومعصوم من قسمة ومقسوم من نظم ومنظوم من علم ومعلوم محمدا كاملا أكملا من تحرير وتبشير وتنذير وتعسير وتدبير وتقدير محمدا كاسنا حسينا أحسنا من تنزيل وترتيل وتعميل وتكميل وتسجيل محمدا إمامنا وإمام القيل والقال أما بعد شان رسالة تاجدار ختم نبوت شان مصطفى فصیح اللسان خان سیف اللہ خان ملتانی زندہ باد أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها كل محدثة بدعة كل بدعة ضلالة كل ضلالة في النار أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم فلا وربك لا يؤمنون حتى يحكموك فيما شجر بينهم ثم لا يجدوا في أنفسهم حرجا مما قضيت ويسلموا تسليما
سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین۔ انتہائی قابل صد احترام اہل علم، علماء کرام، ذی وقار سننے والے بھائیوں، بزرگوں، نوجوان ساتھیوں، اللہ سبحانہ و تعالی مالک الملک، اللہ ارحم الراحمین، میرا اور آپ دا اس سردی دی رات دے اندر، بارش دے موسم دے اندر، اس وقت اللہ دے گھر دے اندر جمع ہونا مالک کی کائنات میرے اور آپ سب دے تمام گناہ دی مغفرت اور بخشش دا ذریعہ بنا دے۔ مالک ارض و سما ساڈا ساریاں دا خاتمہ ایمان تے فرمائے، اور موت دے وقت اللہ سونا محض اپنی رحمت دے نال ساڑی زبان تے کلمہ لا الہ الا اللہ محمد الرسول اللہ جاری فرما دے۔ انتہائی باوقار ساتھیوں، مینوں احساس ہے اس سردی دا بھی، موسم دی خرابی دا بھی، انشاءاللہ میں بہت جلد تانوں انشاءاللہ تہاڈی جان چھوڑ دیاں گا۔ زیادہ دیر، زیادہ وقت مغز خوری نہیں کردا، تھوڑا ہوئے اور اللہ رب العزت اس تے عمل دی توفیق عطا فرما دے، اور زیادہ سن کے اگر بندہ لڑ چھانٹ کے ٹر جائے تو دا فائدہ کوئی نہیں۔ میرے تو پہلے میرے برادر اکبر حضرت مولانا علامہ طارق محمود یزدانی صاحب حافظہ اللہ نے انتہائی مدلل انداز دے اندر با دلیل با سند انہوں نے مسلک حق اہل حدیث دی حقانیت بیان کیتی ہے۔ اللہ رب العزت بغیر کسی تعصب دے خالق کی کائنات حق سچ نال جڑے رہن دی توفیق عطا فرمائے۔ میرے دوستوں اور بھائیوں، میں اور آپ سب کلمہ پڑھن والے ہیں، اور جتنے بھی کلمہ پڑھن والے مسلمان نے، جتنے بھی کلمہ پڑھن والے مسلمان نے، خواہ کسے فرقے نال تعلق رکھدا ہے، کسے جماعت نال تعلق رکھدا ہے، کسے پارٹی نال تعلق رکھدا ہے، کسے حضرت صاحب دا بیعت ہے، اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم دے بارے تمام مسلمانہ دا عقیدہ ہے کہ امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم جیسا کائنات رب نے دوسرا کوئی نہیں بنایا، اس وچ کسے دا اختلاف بھی نہیں۔ حتیٰ کہ میں اج تواڈے سامنے اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم دے بارے او چند عقائد و نظریات اپنے بیان کرنا چاہنا، جس دے اندر پوری امت دا اتفاق ہے۔ میرا اور میری جماعت دا عقیدہ ہے، اج لوگ آخدے نے کہ اے وہابی نے، گستاخ نے، اللہ دے رسول نو مندے نہیں ہیں۔ حضرات مسجد ساڑی، جلسہ ساڑا ہے، کانفرنس ساڑی، آج دے اس جلسے دے اندر میں اللہ دے گھر دے اندر بیٹھ کے اپنا عقیدہ بیان پیا کرنا، میرے تے کسے قسم دا کوئی زور نہیں، کوئی مجبوری نہیں، کسے قسم دی کوئی دوسری بات نہیں، اور اہل حدیث سے تقیہ بھی بولو یار تو سب پہلے کھادی بیٹھے ہو، میرے خیال ہے اہل حدیث دے اندر تقیہ بازی بھی بولو، اتوں ہور تے وچوں ہور، اے علی گل بھی اہل حدیث کوئی نہیں۔ میرا عقیدہ ہے، اہل حدیث دا عقیدہ ہے اللہ دے رسول دے بارے کہ ساری کائنات نالوں زیادہ اللہ نے سوہنا بنایا ہے تے محمد الرسول اللہ نے بنایا ہے۔ اگر کسے دا اس دے اتے اختلاف ہے، اگر کوئی سمجھدا ہے
کہ میرا پیر، میرا مولوی، میرا امام، میرا مرشد، میرا رہبر، میرا رہنما، میرا مقتدا، میری پارٹی دا بڑا وہ بھی انہی سونا ہے جتنا اللہ دا رسول سونا ہے، وہ بھی اللہ دے پاک پیغمبر جتنا حسین و جمیل ہے۔ تو اہل حدیث دا چیلنج ہے کہ کائنات دا جو بھی فرد ہے جس دا عقیدہ ہے کہ فلاں دنیا کائنات تے اللہ دے رسول دے برابر سونا ہے، ذرا اس شخصیت دا نام لے کے دکھائے کہ میدان دے اندر آئے کہ اے پیر، اے مولوی، اے مرشد، اے نبی، اے غوث، اے کتب، اے عبدال، اے اوتار، اے سردار، اے چودھری، اے بڑا بھی انہیں سونا جی میں محمد الرسول اللہ سونا ہے۔ میرا عقیدہ ہے کائنات مر سکتی ہے، مصطفیٰ جیسا حسین کوئی لے آ سکتا۔ دوسرا میرا عقیدہ ہے، یاد رکھو کہ اللہ دے پاک پیغمبر محمد الرسول اللہ جیسا سونا کوئی نہیں، اسے طریقے نال ساڈا عقیدہ ہے محمد الرسول اللہ کو ود کے کائنات جدنا اور سیانا کوئی نہیں۔ اگر کسی دے پاس کوئی ہے ایسا کہ وہ آخدا ہے کہ اللہ دے رسول جتنے سیانے سمجھدار تے معاملہ فہم تے دنا اللہ نے بنائے نے، اتنا فلانا بھی دنا اور سیانا ہے، تو ذرا اس نو سامنے لے آئے، نہ لے آئے اس دا رب کعبہ دی قسم کائنات مر کے دوبارہ زندہ ہو سکتی ہے۔ میرا عقیدہ اور دعویٰ ہے کہ مصطفیٰ جیسا سیانا اور دنا کائنات کوئی دوسرا دکھا سکتا۔ تیسری بات میرا عقیدہ یہ ہے کہ اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم کو ود کے اس کائنات دے اندر عالم کوئی نہیں ہے۔ وہ بات سمجھ رہے ہو؟ جاؤ کائنات نو پیغام دیو کہ ایسا اہل حدیثاں دا عقیدہ کیا ہے کہ اللہ دے رسول تو زیادہ سونا کائنات چے، اللہ دے رسول تو زیادہ سیانا اور دنا کائنات چے، اللہ دے رسول تو ود کے کائنات چ عالم بھی کوئی نہیں۔ اور چوتھا عقیدہ اہل حدیث دا ہے کہ اللہ دے پیارے پیغمبر کو بڑھ کے کائنات چ سچا بھی کوئی نہیں۔ کتنے عقیدے بولو؟ اللہ دے پیارے پیغمبر کو بڑھ کے سونا کائنات چ کوئی نہیں، اللہ دے رسول کو بڑھ کے کائنات دے اندر سیانا کوئی نہیں، اللہ دے پیارے پیغمبر کو بڑھ کے کائنات دے اندر عالم کوئی نہیں، اللہ دے پیارے پیغمبر کو بڑھ کے کائنات دے اندر سچا کوئی نہیں۔ اور اگلی بات اللہ دے پاک پیغمبر دے بارے اہل حدیث دا عقیدہ یہ ہے کہ امام الانبیاء کو بڑھ کے اللہ دی کائنات دے اندر اللہ نو مصطفیٰ تو زیادہ محبوب اور پیارا کوئی نہیں۔ کتنے عقیدے ساڑھے نے اللہ دے رسول دے بارے؟ رسول اللہ کو سونا کوئی نہیں، رسول اللہ کو ود کے سیانا کوئی نہیں، اللہ دے رسول کو ود کے عالم کوئی نہیں، اللہ دے رسول کو ود کے سچا کوئی نہیں، اللہ دے پیارے پیغمبر کو بڑھ کے کائنات چ رب دا محبوب کوئی نہیں۔ اور اگلی بات بھی سن دے جانا، ساڈا عقیدہ ہے کہ کائنات دے روز اول کو لا کے قیامت تک میرے محمد کو ود کس کائنات دا سردار کوئی نہیں۔ حضرات جدوں کائنات چ سیانا کوئی نہیں، مصطفیٰ تو زیادہ سونا کوئی نہیں، مصطفیٰ تو زیادہ عالم کوئی نہیں، مصطفیٰ تو زیادہ اور سچا کوئی نہیں، مصطفیٰ تو زیادہ کائنات چ رب دا محبوب کوئی نہیں، مصطفیٰ تو زیادہ اس کائنات دا محمد تو بڑھ کے سردار کائنات کوئی نہیں۔ تو حضرات پھر اہل حدیث مجبور ہے، اسے واسطے اہل حدیث پھر دامن مصطفیٰ چھوڑ کے کسے ادنا وال جانا نہیں چاہتا،
چاہتا، سونے نو چھوڑ کے کسے اور نو دیکھنا نہیں چاہتا، سیانے نو چھوڑ کے کسے اور دی محفل وچ جانا نہیں چاہتا، عالم نو چھوڑ کے کسے اور کو فتویٰ نہیں پوچھنا چاہتا، سچے دی زبان نو چھوڑ کے کسے غیر دی زبان تے اعتبار نہیں کرنا چاہتا، محبوب کبریاء نو چھوڑ کے کسے اور دی بیعت کرنا پسند نہیں کرتا، سردار نو چھوڑ کے رعایاں دے دامن وچ بسنا گوارا نہیں کرتا۔ لا کوئی مصطفیٰ جیسا تانے دیندے ہو کہ ایک قادری نہیں، انہاں دا پیر کوئی نہیں، نقشبندی نہیں، سہروردی نہیں، رزاقی نہیں، سیفی نہیں، چشتی نہیں، مہروی نہیں، غوثوی نہیں، دیوبندی نہیں، بریلوی نہیں، حنفی نہیں، کوئی شافی نہیں۔ کیوں نہیں؟ اس واسطے کہ سانو مصطفیٰ جیسا نظر آیا کوئی نہیں۔ یا تے مصطفیٰ جیسا دکھاؤ لوگو، جی مصطفیٰ جیسا کوئی نہیں تے پھر ساڑی نسبت اس ہستی نال ہے جس جیسا کائنات وچ کوئی دکھا سکدا کوئی نہیں۔ اللہ نے ساری کائنات تو زیادہ حسین بھی بنایا ہے تو مصطفیٰ نو بنایا ہے، اساں اس سونے نو چھوڑ کے دوسرے در جائیے کیوں؟ ساری کائنات تو زیادہ سیانا بنایا ہے، یا تے سانو کوئی سیانا مصطفیٰ جیسا وکھاؤ، پھر اساں کسے اور دے اجتہاد تے قیاس نو تے تام نہیں ہے جے ساڑے محمد تو زیادہ سمجھدار ہوئے، اور لوگوں اساں کسے اور مولوی دا فتوہ تے تام نہیں ہے جے محمد الرسول اللہ کل ود کے عالم ہوئے، لوگوں کسے اور دی زبان تے تاں اعتبار کریے جے محمد دے ہوٹھاں تو زیادہ سچا ہوئے، لوگوں کسے اور دی جائے پناہ تے تاں بنیے جے مصطفیٰ تو زیادہ کوئی محبوب ہوئے، لوگوں اس سردار نو چھوڑ کے کسے اور دے دامن جتاں بسیے جے محمد تو زیادہ کوئی سردار کائنات ہوئے۔ اللہ نے مصطفیٰ دیتا ہے، اللہ دی قسم خوش قسمت بندہ کہ جس دی نسبت محمد الرسول اللہ نال ہے، خوش قسمت بندہ جڑا زبان پیغمبر نو اپنا عقیدہ بناندا ہے، منہج بناندا ہے۔ دنیا کائنات تے خوش قسمت انسان جو رسول اللہ صلی اللہ علیہ وسلم جیسے عالم دے فتوے نو اپنا ایمان و یقین بناندا ہے، خوش قسمت بندہ جڑا رب دے محبوب محمد الرسول اللہ دا وفادار بن جاندہ ہے۔ اہل حدیث دا مسلک کیا ہے؟ پارٹیاں نہیں، مولوی نہیں، میں اہل حدیث مسجد دے اندر کہہ رہے ہیں، اہل حدیث مولوی غلطی کھا سکتا ہے، اہل حدیث مفتی دی بات غلط ہو سکتی ہے، اہل حدیث شیخ الحدیث غلط کہہ سکتا ہے، زمانے دے اتار چڑھاؤ اہل حدیث خطیب دی تقریر چ رد و بدل ہو سکتا ہے، مگر رب کعبہ دی قسم محمد الرسول اللہ دی زبان وچ نکلی ہوئی بات کدی غلط ہو سکتی؟ میرا مذہب، میرا عقیدہ مولوی نہیں، پیر نہیں، میرا مذہب اور عقیدہ اہل حدیث عالم دی سوچ نہیں، میرا مسلک اہل حدیث شیخ الحدیث دی سوچ و اجتہاد دا نام نہیں، میرا مسلک وہ ہے جس دا تعلق وجود محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ اللہ دا محبوب پیغمبر اللہ نو کتنا پیارا ہے، کتنا اللہ نو پیارا ہے۔ اللہ دا قرآن فرماندہ ہے، اللہ فرماندہ ہے مینوں اتنا پیارا ہے میرا یار، اتنا پیارا ہے کہ اللہ پاک فرماندہ ہے تھوڑی جی میرے سجن نو تکلیف آوے تے اللہ قرآن فرماندہ ہے سونا وَاصْبِرْ لِحُکْمِ رَبِّكَ فَإِنَّكَ بِآیُنِنَا، سونا صبر کر او میرا یارا، میری بولی سمجھ آندی پئی نہیں؟ صبر کر او میرا کائنات دا سردارا، فَإِنَّكَ بِآیُنِنَا، فَإِنَّكَ بِآیُنِنَا۔ میں ایک مثال دے کے سمجھینا، ایک پتر سعودی عرب گیو ہوندہ ہے تے کسے باہر دے ملک چ گیا ہے، ماں ٹیلی فون کر دی تے آدھی پترا تو بھاویں سعودیہ ودر ہیں تے بھاویں دبئی ودر ہیں، ہر ویلے میری اکھاں دے سامنے رہنا، ہر ویلے میری اکھاں دے سامنے رہنا ہے۔ اللہ فرماتا ہے وَاصْبِرْ لِحُکْمِ رَبِّكَ فَإِنَّكَ بِآیُنِنَا، سونا تو جس حال چی ہوئے جتھے ہی ودویں ساڑی نگاہ رحمت دے سامنے ہونا۔
یعنی پیار ماں نہیں کریں دی جی اللہ اپنے محبوب نال پیار کیتا ہے کدی اللہ فرماتا جند جیوی ہو میرا یارا ماں زیادہ پیار کرے نا تے اپنے پوتر دے ہوٹھاں تے ہوٹھ چ رکھ دیئے اپنے پوتر دے ہوٹھاں تے ہوٹھ چ رکھ دیئے تے میرا پیار بھی ویک ہوٹھاں تے ہوٹھ تا میں رکھدا نہیں پر انہاں ہوٹھاں چو جداں تو بلینا زمین تے بیٹھے میں عرش معلا تے قسم چاہ کے نا وکیل ہی یا ربے او میرے عرش دا پاوا پکڑن والے ہو میرا یار زمین تے بلیندا ہے میں دے ہوٹھاں دیاں قسماں چاہ کے نا وکیل ہی یا ربے مینوں محمد دے ہوٹھاں ہلایاں دی قسم ہے اللہ فرماتا ہے اتنا پیار آج توڑی کسے نال نہیں کیتا جتنا پیار میں اپنے یار محمد نال کرے نا لوگوں آج لوگ تانے دیں دیں اے پیران نہیں من دے لوگوں ساں کسے ہور وال ویکھیے کیویں جدہ سانو وہ ہستی نظر آن دیئے جیڑی ہستی زمین تے پانی پیوے تا اللہ فرماتا اللہ آمرو کا او جند جیوی مینوں تیری زندگی دے سا دی قسم ہے تو بستر تے آویں تیرے بستر تے آویں مینوں چنگا لگدا ہے تو پانی پیویں تیرے پانی پیون دے انداز نو میں دین تے شریعت بڑھا دینا او میرا یار پیغمبر تو قضاء حاجت چا کریں تیرے قضاء حاجت دے انداز نو میں کائنات واسطے شریعت تے قانون بنا دینا او میرا سجنا تو بازار وچ جاویں تیرا بازار وچ جاونا قانون بنا دینا تو کسے ڈھیری چ ہاتھ چا پاویں تیرا ڈھیری چ ہاتھ پاونا قانون شریعت بنا دینا او میرا سجن پاک پیغمبر تیرے سمن نو میں قانون چا بنایا ہے تیرے جاگن نو میں قانون بنایا ہے تیری حرکت نو میں قانون بنایا ہے لوگوں سنو رب کعبہ دی قسم میرا محمد رب نو کتنا پیارا ہے اللہ فرماتا سونا تو بولنے تاوی میں دین چا بڑھینا تو چپ کر کے بیٹھا رہے تیری خاموشی نو شریعت بنا دینا لوگوں اگلی بات سنو اور دنیا کائنات بھول ونجے تے بھول ونجن والے دے پیچھے چلن اللہ ہمیشہ نقصان چ رہندا ہے اللہ فرماتا سونا تو بھول ونجے میں تیرے بھولن نو وی دین تے شریعت بنا دیتا ہوں اے ہے مسلک اہل حدیث کیوں اساں اللہ دے پیارے پیغمبر نال اساں کیوں کائنات دے اندر کسے اور دی بات وال ویکھنا پسند نہیں کر دے کسے اور دا فتوہ سننا پسند نہیں کر دے کسے اور شخصیت نال نسبت لانا پسند نہیں کر دے اس واسطے کہ میرا محمد صلی اللہ علیہ وسلم جیسا سونا میری آنکھ نے ویکھیا نہیں بلکہ میری آنکھ تے اپنی جگہ تے رہ گئی حضرت حسان کہہ دو رضی اللہ تعالی احسن من کلم ترکت عینو احسن من کلم ترکت عینو و اجمل من کلم تلد النساء خلقت مبرأ من کل عیب کأنک قد خلقت کما تشاء حضرت حسان دیکھن احسن من کا لم ترکت عینو کتنا لطف تے مزہ آیا ہونا ہے جدہ اللہ دا پاک پیغمبر سامنے بیٹھے ہوئے نے تشریف فرمانے حضرت حسان اشارہ کر کے دا احسن من کا او جند جیوی تیرے کلوں ود کے کہیں آنکھ نے تیتھوں زیادہ سونا ویکھیا اتوں جبریل امین وی سڑ کے ادا کھڑا ہے وہ حسانا میں بھی 1,24,000 پیغمبراں کولوں آندا جاندا رہا ہے میں زمانہ پھریا مشرق پھریا مغرب پھریا شمال پھریا جنوب پھریا او حسانا تیری گل سچی ہے میں جبریل دی اکھ نے بھی محمد تو سونا ویکھیا احسن من کلم ترکت عینو و اجمل من کلم تلد النساء خلقت مبرأ من کل عیب کأنک قد خلقت کما تشاء
حضرت صدیق اکبر و صدیق جندی زبان چو ہمیشہ سچ نکل دینا ہے وہ دیکھنے لم یخلق الرحمن مثل محمد ابدا وحقق اللہ یخلقو انکا شمس والملوک کواکب اذا طلعت لم یبد منہن کوکب اللہ دی قسم جویں سونے مصطفیٰ دے نال دا سونا کوئی نہیں انہیں سونے پاک پیغمبر دے نال دا عالم تے سیانا ہی کوئی نہیں نہ ہے اللہ پاک فرمانن کتنا سیانا تے کتنا دنا ہے میرا یار ذرا غور کرنا ہے پروردگار فرمانے کتنا سیانا ہے میرا یار محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم رب کائنات فرماندن انزل اللہ علیک الکتاب والحکمہ وعلمک ما لم تکن تعلم وکان فضل اللہ علیک عظیما اللہ پاک فرماندے نے سیانا کیوں نہ ہوئے سب کلوں وڈا عالم کیوں نہ ہوئے اللہ فرماندے نے کیوں اس واسطے سنو کریو کا فلا تنسا میرا محمد ہی ہو جی ہے جنہوں میں پڑھایا توجہ کرنا ہے اج اہل حدیثاں دے سامنے میاں فتوے گھن کے آندن لوگ آؤ لوگوں اللہ دی قسمیں ساڑی دعوت کس والے نہ ہے اللہ دا پاک پیغمبر محمد الرسول اللہ کہہ دے صلی اللہ علیہ وسلم پروردگار فرماندن سنو کریوں کا فلا تنسا الا ما شاء اللہ پاک فرماندن سنو کریو کا اساں آپ پڑھایا ہے محمد الرسول اللہ نو ساڑھا یار کہیں بے کلوں دوسرے کلوں کوئی نہیں پڑھے آئے اور کائنات دے اندر جتنے استاد نظر آندے نہیں جتنے معلم فقیہ مجتہد نظر آندے ہر کوئی مخلوق دا پڑھائے ہوئے اللہ فرمانے نے کہ میرا محمد ہی ہو جی آئے جیڑا میرا پڑھائے ہوئے ہے میں استاد دے نال دا استاد کوئی نہیں تے جنوں میں شگرد بنائے او دے نال دا کائنات چ معلم کائنات اللہ فرمانے چھڑا پڑھایا نہیں بعض استاد انہیں سبق دین پڑھ گیا طالب یاد کرے نہ کرے میاں پڑھے نہ پڑھے مگر استاد صرف سبق دے چھڑیں ہے اگاں طالب جانے تے سبق جانے اللہ پاک فرماندہ کوئی نہ پڑھایا بھی میں آپ اللہ فرماندہ علمک ما لم تکن تعلم وکان فضل اللہ علیک عظیما لوگوں میں صرف پڑھایا نہیں میں اپنے یار دی تربیت بھی کیتی ہے تعلیم بھی کیتی ہے اپنے یار نو پڑھایا بھی ہے سکھایا بھی ہے تے وط کائنات دا معلم بنا کے یعلمہم الکتاب والحکمہ وَإِن كَانُوا مِن قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ اللہ فرماندن پہلے میں شاگرد بنایا توجہ کرنا
پہلے میں اپنے محمد صلی اللہ علیہ وسلم نو اپنا شاگرد بنایا ہے. میرا محمد میرا شاگرد توجہ کرنا ہے. میں مصطفیٰ دا استاد ہوں. وقت اللہ فرماندا ہے میں تعلیم تے تربیت بھی کیتی ہے. کیویں کر کے اللہ فرماندا ہے علمک ما لم تکن تعلم. میں تعلیم تربیت کیوں کیتی؟ اس واسطے جو میں اپنے یار نو پوری کائنات دا معلم تے استاد بنایا ہے. میرا شاگرد ساری کائنات دا استاد ہے. میں کلا استاد محمد سونے دا تے میرا محمد پوری کائنات دا معلم تے استاد ہے. اور لوگو اج کہندے ہو اے فقہ نہیں مندے، اے فلاں نہیں مندے، فلاں امام نہیں مندے. آؤ مینو وکھاؤ تے صحیح نا کوئی ایو جیا جڑا محمد رسول اللہ جے ہوئے، جڑا رب دا شاگرد ہوئے. کتھے مخلوق دیاں درس گاہاں دے اندر دھکے کھان والا ہے، کتھے استاد دیاں جھنکاں کھان والا ہے، کتھے مخلوق دیاں درساں وچ پڑھن والا ہے، کتھے رب دی درس گاہ دا پڑھائے ہویا ہے. رب دا شاگرد ایک مخلوق دا شاگرد دے. میں تیرے اگے سوال کرنا تینوں پوچھنا تیرے کولوں اپنے انصاف تے ایمان نال دس. ایک رب دا پڑھائے ہویا ہے، ایک مخلوق دا پڑھائے ہویا ہے. ہن دس فتویٰ رب دا شاگرد پیا دیندا ہے، ایک مخلوق دا شاگرد پیا دیندا ہے. بحیثیت مسلمان ہون دے سانو رب دے شاگرد دیاں مننیاں چاہیدیاں نے یا مخلوق دے پڑھائے ہویاں دیاں مننیاں چاہیے. ساڈا کسی نال اختلاف ہی کوئی نہیں. ساڈی تے دعوت انصاف دی کہ لوگو ایک اللہ دا پڑھائے ہویا ہے، اس دے نال دا عالم کوئی نہیں. اللہ دی تربیت یافتہ ہے، اس دے نال دا سیانا تے دنا کوئی نہیں. پھر سچا ایسا ہے کہ زندگی کدی دی زبان وچ جھوٹ نکلے کوئی نہیں. اس نو چھوڑ کے دوسرے دا فتویٰ مسلمان کیسے من سکتا ہے؟ تساں آکھو یہ کیسے ہو سکتا ہے کہ اسا مسلمان تے اللہ دے رسول دا فتویٰ چھوڑ دے بھی، اللہ دے رسول دی بات نہ مننے، پیغمبر دی زبان دا انکار. توبہ توبہ توبہ. اج ایمانداری نال دسو کسے بھی مسجد دے مولوی نو پوچھو کسے بھی مسلک دا ہے کدی نہیں آکھے گا میں رسول دا فتویٰ نہیں منیندا، کدی نہیں آکھے گا میں نہیں منیندا. لیکن بات یہ ہے کہ اللہ دے رسول دی بات اج یہ قوم مندی نہیں. اگر رسول اللہ دی بات مندی اج امت مسلمہ دے اندر فرقے نہ ہوندے، گروہ بندیاں نہ ہوندیاں، نمازیں چ اختلاف نہ ہوندا، مسیتاں دے لکھیاں نہ ہوندا ہے مسجد غوثیہ قادری ہے اے دے اندر کوئی اچھی آمین والا نہیں آ سکدا، اے دے اندر کوئی رفع یدین والا نہیں آ سکدا. حضرات توجہ کرنا، اج ساڈے مسلماناں دے اندر کلمہ پڑھن والیاں دے وچ اختلاف اس واسطے ہے کہ اساں رب دے شاگرد دی چھوڑ کے اپنے اپنے من پسند مولویاں دی منیاں نے. او مولوی مخلوق دا پڑھائے ہوئے، محمد سونا رب دا پڑھائے ہوئے. میں ایک مثال دے کے سمجھا. مسئلہ آن کے کوئی شخص پوچھتا ہے کہ اللہ دے پاک پیغمبر جی سونا ہے دسو کہ ایک آدمی اگر زبردستی کوئی طاقت والا کوئی سردار کوئی بڑا طاقت والا کسے غریب ہاری مزدور کسان دی بیوی نو ویکھدا ہے تے انہوں پسند آ جاندی ہے تے زبردستی طور تے ڈنڈے دے نال طاقت دے نال گولی وکھا کے بندوق ریفل وکھا کے تنہائی دے اندر جاندا ہے تے جا کے اس نو او دی کن پٹی تے رکھدا ہے، پستول رکھدا ہے، ڈنڈا رکھدا ہے، تلوار گردن تے رکھدا ہے تے آدھا اے جڑا اسٹام ہے نا طلاق نامہ بنے ہوا اسٹام پیپر اس دے اتے اپنے انگوٹھے لا دے. زبردستی چودھری ہے وڈیر ہے ڈیرے تے لے جاندہ کسے نو غریب نو آدھا جلدی کر اتھے انگوٹھے لا. یا اینج نہیں جمائی نال بندے دی لڑائی ہو ویندی سوریاں دی آدھن یار کیویں کریے ایک واری ولا کے نو گھر بلا لا ولا کے آ پوترا بڑے پیار نال سس فون پہ کرن دی میرا بچہ ہوندیاں رہوندیاں گھر دے اندر وعدے گاٹے آ تو اپنی زال کو لے ون اپنی بیوی نو گھن ون اپنی بیوی نو لے ون. اے شدہ گیا ہے اگوں سالے بیٹھن کوہاڑیاں چاہ کے
انہاں کوٹھے چا ڈھکیا، انہاں آکھیا بندے دے پوترے ٹووا کھٹیا پہ اتھاں ہی دفن کرے ساں چا یا اے طلاق نامے تے انگوٹھے بول دے کیوں نہیں یار میں کوئی تواڈے کو لوائندہ پہ ہاں میں تو مسئلہ پہ دسے نا تساں کیوں پریشان ہوئے بیٹھے اتنے اسٹامپ پیپر دے انگوٹھے لاچا انگوٹھے لوا لینے اکھنا بھاج ونجون تو اتھوں حضرات اے وسورہ شریف اے آندہ ہے آتے مولوی نو آتے سہیں مولوی جی انگوٹھے تو میں لوا آیا انگوٹھے لوا آیا ایتھے دو گھوچے تو صحیح مارو چا دو لکیریں تو صحیح مارو چا ہن مولوی صاحب تلے لکھ دا پہ ساڑی کتاب ہدایہ شریف دے اندر آندہ ہے ساڑے امام ابو حنیفہ رحمت اللہ علیہ فرماندے نے وَطَلَاقُ الْمُكْرِهِ واقعون زبردستی دی طلاق ہو ویندی زبردستی دی طلاق ہو ویندی ہے اے فتوہ دیتا کس نے امام ابو حنیفہ رحمت اللہ علیہ دے حوالے نال مولوی پہ دیندہ ہے جڑا مولوی بھی مخلوق کو پڑھے ہوئے تے جیندہ حوالہ پہ دیندہ ہے او بھی بولو مخلوق کو پڑھے ہوئے ہے اتو وہابی مولوی سن دا دو میاں او خبردار اے کوئی طلاق کوئی نہیں یہ کوئی طلاق کوئی نہیں ہوئی میاں کیوں نہیں ہوئی سانو مولوی مہر لا دیتی ہے مدرسے دی انہیں دارالفتاح دی مہر لا دیتی اتے حوالہ لکھیا ہدایہ شریف دا لکھیا بے بھئی طلاق ہو گئی ہے تو ساتھ دو طلاق کوئی نہیں ہوئی اسان میاں اس واسطے اے مخلوق دے پڑھائے ہوئے دا فتوہ ہے او دا علم گھاٹے او دا علم گھاٹے اسان جڑا فتوہ لے بیٹھے ہیں ساڑھے کلو رب دے شگرد دا فتوہ ہے اللہ دا رسول فرماندہ لا طلاقا ولا اتاقا فی الغلاق زبردستی جڑا بندہ ڈنڈے نال طاقت نال طلاق لیندہ ہے رب دا شگرد دا میں محمد دا فتوہ اے طلاق ہوندی نہیں ہن میں تانوں رب دا واسطہ دے کے آنا ساڈا کیڑا قصور ہے جو اساں مخلوق دے پڑھائے ہوئے دا فتوہ چھوڑ کے رب دے پڑھائے ہوئے دا من لے اساں مخلوق دے شگرد دا فتوہ نہیں منیا تے رب دے شگرد دا من لے ساڈا قصور کیڑا ہے تساں مسلمان ہو تواڈے کولوں پوچھنا تواڈا ایمان کیا ہے رب دے پڑھائے ہوئے دی بات مننی چاہیے یا مخلوق دے پڑھائے ہوئے دی تے سن لو جڑا رب دا شگرد ہے تے نال دا سچا او دے نال دا عالم او دے نال دا دنا او دے نال دا رب دا محبوب او دے نال دا کائنات انسانیت دا سردار تے سونا بھی او دے نال دا کوئی نہیں تے وقت او دے فتوے نو چھوڑ دے بھی ایمان نال دسو ایتھے دنیا دے تے ٹکر پک وی سی دیں قیامت دے رب نو کے منہ وے کیساں اللہ تعالیٰ دے سامنے اللہ اکسی جی نو میں پڑھایا اور نا مرادہ او دا تا منیا نہیں تے مخلوق دے پڑھایا دے مان کے میرے در کے کرنا آیا جنت میری ہے مخلوق دی بڑھائی ہوئی نہیں میں اپنی جنت جو اسے نو دے گھلے ساں جیڑا میرے شگرد دے فتوے تے عمل کرے سی آؤ دوئی مثال دے کے او مثالاں پہ دینا جڑیاں عام توانوں بھی پتہ ہے او میں نہیں مثالاں پہ دینا تو ساں کوئی مولوی پتہ کتھوں مسئلے کٹی بیٹھا حضرات ایک عورت نکل گئی ہے بھج گئی ہے نس گئی ہے عدالت گئی ہے دفعہ 64 دے تحت وکیل انہوں سکھائندہ پہ ہے آدھا ہے اڑی چھوڑیے جیڑی گھروں نس کے آوے انہوں وکیل بھی دھی کر کے بلائندہ بولو ہائے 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 ہو چھوڑیے تینوں میں بیان جڑا سکھاندہ پہ نا اے مجسٹریٹ دے سامنے دینا ہی اپنی لپر لپر نہ کریں جڑا کچھ میں تینوں سکھان دیا نا اے ہی دسنے اچھا دسو جی گل ہے کہ جدوں تیرے کو پوچھے مجسٹریٹ جی تو اے نال منڈے نال کیوں آئی ہیں تے توں آکھنا ہے کہنا ہے کہ میرا پیو 80 سال دے کانے نال میرا ویاہ پیا کردا سی 80 سال دے بڈھے کانے نال میرا ویاہ پیا کردا سی تے میں 80 سال دے کانے لولے نال تے مینوں ویچدا پیا سی تے اس واسطے میں او دے نال نکاح کرنا چاہندی نہیں حضرات عدالتاں چنیاں چلدا پیا کہ نہیں میں او مسئلہ پہ دسے نا جیڑا روز مرہ دا ہے ہن مجسٹریٹ نے انہوں دفعہ 64 دے تحت بیان لے کے تے انہوں اجازت نامہ دے دیتا ہے ہن لے تے آ گیا مولوی کو مولوی جی اے ساڈے کولوں مجسٹریٹ دا لکھیا پیا ہے تے اے ساڈا نکاح تا کرو
साडा निकाह रजिस्टर कर दियो, निकाह पढ़ दियो। मौलवी अदा 10,000 लैसा, कितना लैसा? 10,000 लैसा। वो मसीत च निकाह पढ़ाए, देरे ते निकाह पढ़ाए, शामियाने तले निकाह पढ़ाए, तो मस्से मर के मौलवी नूं 1000 रुपये। इस तो ज़्यादा तो असा देंदे नहीं, बहुत ज़्यादा चीड़ा होवन लगे। साने पुत्र और मौलवी उन्होंने लै जा जाके इन्हों रोटी खवा ते नाले इन्हों घर वास्ते कोई रोटी दे छड़ी। ते जेड़े ना और छुआरियां दे छापर और जेड़े सारे एक एक दिता, मौलवी उन्होंने 5-6 दे छड़ी। इस तो ज़्यादा तो कोई नहीं ना। हुण उत्थे 1000 है ते इस निकाह ते मौलवी क्या दा पिया 10,000। ओ यार खुदा दा नाम मौलवी जी कोई रियायत करो। तेरा प्यो इत्थे तरीखा भुगतू, तेरे प्यो ने ते तरीखा भुगतनियां ने। ये मैं कचहरी आना है, इस वास्ते मैं किन्ने लेने ने? 10,000 लैके ते मौलवी की पिया करेंदा? बोलो, निकाह पिया पढ़ांदा। आदा जी मैं निकाह इस वास्ते पढ़ांदा पिया कि साड़ी किताब विच लिखिया है, साढ़े इमाम फरमांदे ने कि निकाह उल हुर्रतिल आकिलतिल बालिगत बिरज़ाइहा, कि जेड़ी लड़की आकिल बालिग होवे वो अपनी मर्जी नाल भज नस के जिथे मर्जी है निकाह करे, निकाह हो वैंदा, निकाह हो वैंदा। अल्लाह दा पाक पैगंबर सोना मुहम्मद आको सल्लल्लाहु अलैहि वसल्लम। यारो एक पासे मौलवी दा पढ़ाया होया है, एक पासे अल्लाह दा रसूल रब दा शागिर्द, रब दे शागिर्द को पूछे सोना तुहाडी शरीयत ते तुहाडा फतवा इन्नी है जो जेड़ी लड़की भज गई है नस गई है ते अदालत च प्यो दे सिर ते पग लहा ते रखी बैठा है ते ए आधी भज वंज नस वंज मैनू डिस्टर्ब न कर, परेशान न कर। अल्लाह दे पाक पैगंबर अब हार्ट अटैक होया पे रुसवाई ते जिल्लत ते शर्मिंदगी दी वजह करके माँ आइए अपनी धी दे पैरों ते अपने सिर दा दुपट्टा लहा के रखे सो, चिट्टे वालां दा हया कर मेरी धी। अल्लाह दी कसम ओ दिहाड़े सूरज बेनूर क्यों ना हो जाए, जमीन फट क्यों ना जाए, जद एक बुढ़ड़ी माँ धी दे पैरों ते दुपट्टा रख के ते मिन्नतां ते तरले बैठी करेंदी होवे। बिरा अदालत दे बूहे ते बाहर शर्मिंदा खड़े ने, चौधरी ते सरदार बिरादरी दा गर्दन झुकी पई है। जेकर बरह च बुलेंदा ते आदन चुप कर होए, वड्डा सरदार ते चौधरी बनया वदा, तुहाडी तां मोचियां नाल निकल गई है, कुभारा नाल निकल गई है, फलाने नाल निकल गई है। पूरी कौम शर्मिंदा है, भिरा शर्मिंदा है, अब्बा शर्मिंदा है, मां शर्म कोलों बाहर नहीं पे निकलदी है, प्यो तां घरों बाहर नहीं पे आंदा। सोना इहो जी लड़की दा निकाह दा तुसां की फतवा देंदे हो? अल्लाह दा पाक पैगंबर रब दा शागिर्द दा दमिया मैं अल्लाह दा पढ़ाया होया, मेरा इल्म ओ है जेड़ा मैनू रब सिखाया, मेरे रब दी दीन ते शरीयत दा ला निकाह इल्ला बिवलीन व बिशाहिद अदलन। जेड़ी औरत भज नस के बगैर वली दी इजाजत दे निकाह कर दिए, मैं मुहम्मद रब दा शागिर्द दे फतवा देना मौलवी 1000 निकाह पढ़ ले, ये निकाह नहीं हो सकता। लोगो अहल हदीस दा कसूर क्या है? अहल हदीस सिर्फ बात उसकी करता है कि जिस दे नाल दा सोहना और बोलो, जिदे नाल दा सियाना, जिंदे नाल दा आलिम, जिंदे नाल दा सच्चा, जिंदे नाल दा रब दा यार है, ते जिंदे नाल दा कायनात दा सरदार है। इसे वास्ते अल्लाह ने कुरान च क्या फरमाया? थके बैठे मैं तो मिसाल ही 2 दित्तियां ने, तो मैं 11 साल हिदाया पढ़ाया। कितने साल पढ़ाया? 11 साल। अल्लाह दी कसम जे मैं हवाले देने शुरू कर देवां तो तुसां हैरान हो सो यार, एक कलमा पढ़न वाले ते अल्लाह दे रसूल दी गल गल ते मुखालफत, गल गल ते मुखालफत। जे तलाक दी वारी आई है, किसी ने हिक्के वारी 3 तलाकां दे दित्तियां तो मौलवी को पूछे, मौलवी जी ओ छोर ना मुराद गुस्से च आ गया है तो उसने जी इक्के वारी 3 तलाकां दे दी ते मौलवी जी हुण दसो आ कोई? मौलवी तो भट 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 जा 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 जा, बस गई गई खत्म हो गई, त्रुट गई, कोई शय को नहीं, खत्म। ओ मौलवी साहबा हया कर, 30 साल हो गए तेन दाने देंदे ईदां देंदे, अज तुरी कोई मसला सा पूछे तेरे को? पूछिए तो यो इको मसला है तो भी तू धो के जवाब दिती बैठा। अज थोड़ी असा तेरे को नमाज का असर नहीं पूछा ना, असा मसीते आने तू जान मसीत जाने, असा तो 6 महीने बाद मुंजी का तेनों दे देने मन तो कणक का दाने का मन दे देना, साड़ी पर मसीत बहुत भावें मसला तो अज एक पूछे।
تے خیال کر خبردار کئی نو جواب پہ دینا ہے آج جے مینوں تو جواب دے سیں تو اس چھیماں ہی تو ہی نہ راج کے کھاسے مولوی آدھا چودھری صاحبہ گسے کیوں ہوں دے ہو اور تھوڑا جے کوئی مینوں ہی تو ٹائم دیو نا مینوں ہی تو کوئی سوچنے دا ٹائم دیو حضرات اے او گلاں پیا کرنا جنیاں ساڑھے معاشرے چنا جے مولوی جی اچھا چلو دسو ہاتھ انہوں زویر لے آویں تے بطن دسے سائیں چلو میں مغرب لے مجھی چو کہ آسا تے وقت میں تسلی نال کوئی گال چنگی کرے آیا کوئی تسلی دی کرے اچھو وردہ گھر اجڑیا پیا تے لوکاں چساں بڑے گندے ہوئے پیا نا مراد نو حیا نہیں آیا کوئی نیت نے تے رشتے بن دے 4-5 بابے پھکڑ کٹے یہ کیتا وہ کیتا مولوی کو آیا شامی مجھی چو تے مولوی جی دسو یعنی یار گل ہے مسئلہ تا ہے کہ ہے پر جے کوڑی گھٹی بھرو چاہتا کوڑی گھٹی بھرو چاہتا کہ کرائیں جنے یار گالے حلالہ کرا لو کہ کرا لو حلالہ کرا لو او مولوی صاحب خدا دا نام ہے حلالہ کرا یہ لوگ کیا اکسن جی کر اساں کال نوے ساڑی 9 دی 4 بال میرے پوتر دے اج اس بے وقوفی کی تھی حماقت کی تھی طلاق چا دیتی سوں ہن حلالہ کرا یہ تے جے اگلا ہی قابو ہو ونجے ساڑی تے اگلی نالو چگلی بن گئے مولوی کیا دا جی گالے ہے 2 ہی صورت ہیں یا تو فلانا مدرسہ اتھے انہاں رکھے ان انے طالب علم میں او گل پہ کرنا جی ہوندی ہے ایویں مسیح تجبایتے غلط گل نہیں اور فلاں مدرسے انہاں طالب رکھے ان انے نبینے طالب علم ہیں انہاں نو کوئی 4 پیسے دی ویاہ چاہتے انہاں دا نکاح ہوئے سی راتیں تے سویرے وقت طلاق چا دے سی تے چوپ کرتے تو سمجھ نکاح پڑھا چھوڑے ساں یار کہنوں پتہ لگ گیا مدرسے جو وینیاں تے اے گل بات اینی گل ہے اگلی گل مولوی دسیندا پیا ہن دانیاں دا مارے ہویا شدا ہیلے ویکھ دسیندا اینی کر وڈے بھرا طلاق دیتی ہے نا ہاں جی چھوٹے بھرا نالے دا چپ کر کے گھر وچ نکاح چ کرنے چپ کر کے گھر چ نکاح چ کرنے آئے رات دے بعد سویرے وقت سکا بھیرا چپ کر کے طلاق چلے سان تے وقت عدت تو بعد نکاح ہوئی سی میں تینوں رب دا واسطہ دے کے نا سیانے بندے بیٹھے ہو پریں دے بندے بیٹھے ہو پنچایت دے بندے بیٹھے ہو خاندانی بندے بیٹھے ہو ایک بندہ جدوں اپنا پرنا کے آندا پتر نو تے اے وڈی بھرجائی نو چھوٹا دیر ہمیشہ ہوئے حلالی خاندان دا تے آدھا میری بھرجائی نہیں میری ماں دی جا ہے میری ماں دی جا ہے تے او بھی آخد ہے کہ اے میری بھرجائی نہیں میری ماں دی جا ہے تے او جیڑی او بھرجائی ہے او وڈے بھرا دی بیوی تے زال ہے او بھی ہوئے چنگے خاندان دی او آدھی میرا دیر نہیں میں نو پترہ طرح پالے ہے میرا پترے میں تو انہوں رب دا واسطہ دے کے آنا سیانے ہو اج مولوی دا نکاح پیا کرندا وڈی بھرجائی دا چھوٹے بھرا نال اس واسطے جو کہنوں پتہ نہ لگے جیڑا ساری زندگی انہوں ماں سمجھیندا رہا ہے تے او ساری زندگی انہوں پوتر سمجھ کے پلیندی رہی ہے اج اے ایک رات واسطے او دے سامنے بیوی بن جاندی ہے اگلے دہاڑے اے انہوں ماں دی نگاہ نال ویکھ سکدا ہے او انہوں پوتر دی نگاہ نال ویکھ سکدی ہے اللہ دی قسم اے ہی مخلوق دے پڑھائے ہوئے دا فتویٰ اساں کیوں اہل حدیث اساں کائنات دے مولویاں دیاں فقہ نہیں منیندے جتھے رب دے شاگرد دا فتویٰ ونجے اساں عزت اسے ہی سمجھنے آئے حیا اسے ہی سمجھنے آئے انسانیت دی غیرت مصطفیٰ دے فتوے دے اندر سمجھنے آئے کیوں کہ محمد رب دا پڑھائے ہوئے ہے اللہ دا رسول فرماتا لعن اللہ المحلل والمحلل لہو اللہ دی لعنت ہوئے حلالے کرن تے کران والے واسطے میں محمد دی غیرت گوارا نہیں کر دی کہ ایک رات دے اندر گناہ تے غلطی لڑکا کرے نوجوان کرے تے بے عزت تے بے غیرتی دا مظاہرہ ایک دھی بھین کرے اللہ دا نبی فرماندا ہے میں محمد رب دا شاگرد ہو کے ایسے حلالے کرن کران والے تے لعنت دینا حلالے دا فتویٰ دیندا اساں کہیں مولوی دا فتویٰ نہیں منیندے اساں منینے ہیں تے رب دے شاگرد دا فتویٰ منینے قرآن آکھدا ہے فلا وربک لا یؤمنون
حتی یحکموک فیما شجر بینہم ثم لا یجدوا فی انفسہم حرجا مما قضیت ویسلموا تسلیما۔ اللہ دا قرآن فرما رہا ہے، پورے قرآن دے اندر اللہ نے قسماں چاہیاں ہیں، کہ تھائیں ستارے دیاں قسماں چاہیاں ہیں، کہ تھائیں رات دیاں قسماں چاہیاں ہیں، کہ تھائیں چڑھدے سورج دیاں قسماں چاہیاں ہیں، کہ تھائیں رب کائنات نے زمانے دیاں قسماں چاہیاں ہیں، کہ تھائیں زیتون تے تین دیاں قسماں چاہیاں ہیں، کہ تھائیں تور سینین دیاں قسماں چاہیاں ہیں۔ ایک مقام ہے پورے قرآن دے اندر رب کائنات اپنی ذات دی قسم چاہ کے فرما رہے ہیں۔ اللہ پاک فرمانے فلا وربک، نہیں جویں لوکاں سمجھ لے آئے کہ جڑی گل دل تے اندر آ جائے محمد سونے دی من لئی، جیڑا جی دے اندر آیا تے کہ مولوی دیاں من لیاں ہے، کچھ گلاں پیراں دیاں، کچھ فقیراں دیاں، کچھ گلاں میرے پاک پیغمبر محمد رسول اللہ دیاں ہے۔ جل دل دے اندر آیا تے مولوی دی من لئی، دل دے اندر آیا تے سونے مصطفیٰ دی من لئی۔ اللہ پاک فرمانے فلا، اے سوچ ٹھیک نہیں ہے، اے فیصلہ ٹھیک نہیں ہے، اے رویہ ٹھیک نہیں ہے۔ رویہ کیویں ہونا چاہیے؟ اللہ فرمانے وَرَبِّكَ وَرَبِّكَ، مینوں تیرے رب ہون دی قسم ہو میرا سجن محمد رسول اللہ۔ اللہ دی قسم پورے قرآن دے اندر ایک مقام ہے، اللہ فرمانے وَرَبِّكَ، او جند جیوی مینوں تیرے رب ہون دی قسم ہے، بھلا میں کیویں برداشت کر لواں کہ زمین تے تیرے فتوے دے مقابلے دے اندر میں کائنات دے مولویاں دے فتوے نو دین بنا لواں۔ تیرا فتوہ زبان تیری ہوندی ہے، فتوہ میرا ہوندا ہے، اے ہونٹ تیرے ہوندے نے، شریعت میری ہوندی ہے۔ اللہ دا قرآن سن، اللہ پاک فرماندا ہے او سونیا وما ینطق عن الہوا ان هو الا وحی اللہ پاک فرماندہ لوگو میرا شاگرد میرا محمد رسول اللہ کہہ دے صلی اللہ علیہ وسلم ہے۔ اللہ پاک فرماندہ ہے میرے پیغمبر دی تو صرف زبان ہوندی ہے، جڑا کچھ مسئلہ پہ دسیندا ہے وما ینطق عن الہوا ان هو الا وحی یوحا، میں اللہ وحی کرے نا، میں اللہ اپنے یار نو مسئلہ دسیندا ہونا۔ لوگو اہل حدیث کیوں کائنات دے اندر کہیں مولوی تے پیر تے بزرگ دی فقہ نہیں منیندا، کسے دے فہمیاں مسئلے نہیں منیندا، کسے نال نسبت کیوں نہیں لیندا؟ اس واسطے کہ سانو خالص دین محمد سونے دی زبان چو ملدا پہ ہے۔ اللہ پاک فرمانے میرا یار ہے، میری مرضی بغیر کدی فتوہ نہیں دیندا، کدی بلیندا نہیں ہے۔ اے زبان محمد دی ہوندی ہے، شریعت میری ہوندی ہے، ہونٹ مصطفیٰ دے ہوندے تے میاں دین میرا ہوندا نا۔ اللہ پاک کسے واسطے فرمانے وَرَبِّكَ، او جند جیوی او کائنات دا سردار میرا محمد رسول اللہ، ایک کیویں ہو سکدا ہے جو تینوں پڑھاواں بھی صحیح، تینوں مسئلے آپ دساں بھی صحیح، تیرے تے شریعت نازل کراں بھی صحیح، تے وت اپنی نازل کیتی ہوئی شریعت اپنے یار دی زبان چوں جیندے نال دی سچی زبان کوئی نہیں، اس نو میں چھوڑتے کائنات دی مخلوقاں دیاں درس گاہاں وچوں پڑھے ہوئے دے لوگاں دے دین بنا لواں، لوگاں دے فتویاں نو میں شریعت بنا لواں۔ وَرَبِّكَ، تیرے رب ہون دی قسم ہی یہ زمین تے کوئی میرے سکھائے ہوئے میرے یار تے شاگرد محمد رسول اللہ دا فتوہ نہ منے، اللہ پاک فرمانے فلا وَرَبِّكَ لا يُؤْمِنُونَ
جان دین یؤمنون مضارع دسی گئے لا نفی دا لے آندہ ہے اللہ پاک فرماندہ لا یؤمنون مضارع تجدد استمرار واسطے ہوندہ ہے حال مستقبل واسطے ہوندہ ہے اللہ پاک فرماندہ ہے نمازاں پڑھے تاوی مومن نہیں بناواں گا روزے رکھے تاوی مومن نہیں بناواں گا صدقے خیرات دے وے تاوی مومن نہیں بناواں گا اے تسبیحاں پڑھ دیاں مر جاوے میں انہاں مومن کو نہیں بنیندا او میرا اللہ مومن کدو بنینا ہے آؤ سنو رب دا قرآن میرے دوستو اللہ فرماندا میں ہوں دا ایمان قبول کرنا فلا و ربکا لا یؤمنون حتی یحکموک فیما شجر بینہم میں او توڑی اس بندے نو مومن نہیں لکھدا جے توڑی اپنے مسائل دے اندر آخری فیصلہ تے محمد دا قبول نہ کر لے جس مسئلے جھگڑا پائے ونجے فیصل تینوں مننے جس مسئلے اختلاف پائے ونجے مفتی اعظم تے قاضی تے محمد رسول اللہ نو مننے فلا وربک لا یؤمنون حتی یحکموک فیما شجر بینہم ثم لا یجدوا فی انفسہم حرجا مما قضیتا ویسلموا تسلیما قرآن دی دوئی آیت سونے اساں اہل حدیث ہیں مسلمان ہیں کلمہ پڑھے سے اللہ دے قرآن دے نال دا جویں قرآن کوئی نہیں اللہ دی قسم اس زمین تے محمد سونے دے نال دا جوان کوئی نہیں قرآن کلام اللہ بھی بے مثال ہے محمد رسول اللہ بھی بے مثال ہے نہ سورت محمد دے نال دی سورت کسے دے کولے نہ سورت قرآن دے نال دی سورت کسے کولے جویں قرآن دے نال دا قرآن کو نہیں بنا سکدا اہل حدیث دا قیدہ محمد جوان دے نال دا جوان کو نہیں لے آ سکدا اسے واسطے اللہ فرماندہ ما کان لمؤمن ولا مؤمنۃ اذا قضى الله ورسوله امرا ان يكون لهم الخيرة من امرهم ومن يعص الله ورسوله فقد ضل ضلالا مبينا قرآن دی تیسری آیت سن اللہ پاک فرماتا یا ایوہ الذین آمنوا اتقوا اللہ وآمنوا برسولہ یؤتکم کفلین من رحمتہ ویجعل لکم نورا تمشون بہ ویغفر لکم واللہ غفور الرحیم قرآن دی لفظاں تے غور کر اللہ کلمہ پڑھن والے نو آدھا پہ ایمان والے نو آدھا پہ ہے یہودیاں نو خطاب نہیں عیسائیاں نو خطاب نہیں ہندوؤں نو مخاطب نہیں مجوسیاں نو مخاطب نہیں اللہ کلمہ پڑھن والے مسلماناں نو آدھا یا ایوہ الذین آمنو او ایمان والے ہو اللہ کو ڈرنا اللہ کو ڈرنا اللہ کیڑی شے کو ڈرا رہے ہیں آؤ توجہ کرنا قرآن دے الفاظ تے اللہ پاک فرماتا آمنو برسولہ او کلمہ پڑھن والے پہلی چیز تیرے ذمہ پہ لینا آمنو برسول ہی میرے رسول تے اعتماد کریں یقین کریں کائنات غلط ہو سکتی کدی محمد دی زبان چو نکلی حدیث غلط ہو سکتی آمنو برسول ہی میرے پیغمبر دا عمل بھامیں زندگی دے پہلے حصے چوے بھامیں درمیان چوے بھامیں بڑھاپے دا عمل ہوئے میرے پیغمبر دی زندگی دا اول تے آخر کیوں نہ ہوئے اللہ پاک فرماندہ آمنو یقین کریں اعتماد کریں میرے پیغمبر دی زندگی دا ہر عمل کائنات واسطے نجات دا ذریعہ ہے یہ میرے پیغمبر تے اعتماد چکرے سے اللہ فرماندہ یغفر لکم میں زندگی دے سارے گناہ معاف کر دیں ہدایت دے اندر لکھے ہوئے مسئلہ پیدا سینا ہدایت لکھے ہوئے ہے کہ جدو بندہ دو سجدے کر لینا تا سیدھا کھڑا ہو جائے کی کرے سیدھا کھڑا ہو جائے جی میں تساں واب بھی بہ ویندے ہو نا اے بوے نہیں
اینو جلسہ استراحت آدین کہ اے سجدے کر کے سیدھا علا صدور قدم ہے انہیں سیدھا سٹینڈ اپ ہو جائے، کھڑا ہو جائے، بہے کے تے وقت کھڑا ہونا ٹھیک نہیں۔ نال ہی ہدایت لکھ دینے کہ امام شافعی رحمت اللہ علیہ دا مسئلہ اے ہے کہ اے دو سجدے کرے تے بہے کے تے وقت کھڑا ہوئے۔ امام شافعی دا مسئلہ کیا ہے کہ دو سجدے کرے تے بہے کے وقت کھڑا ہوئے، تے دلیل بھی خود ہدایت دے اندر لکھی ہے کہ امام شافعی دا اے مسئلہ کیوں ہے۔ اساں تے آنا ہے بھئی کھڑا ہو جائے، دو سجدے تو بعد بہے کے کھڑا ہونا ٹھیک نہیں، سیدھا سجدے کر کے کھڑا ہو جائے۔ تے امام شافعی دا نہیں، بیٹھ کے تے جلسہ استراحت کر کے کھڑا ہوئے۔ امام شافعی کو دلیل کیا رہی ہے؟ امام شافعی ہدایتی بات پہ کرنا، امام شافعی دی دلیل ہے بخاری شریف دی حدیث ہے، مالک ابن حویرث رضی اللہ تعالی عنہ فرمانے لم ینہز، اللہ دے پاک پیغمبر لم ینہز حتی یستوی قائدا ویعتمد بیدیہ علی الارض، اللہ دا پاک پیغمبر ہمیشہ دو سجدے کرن تو بعد بہے کے زمین تے ہاتھ ٹیک کے کھڑے ہوندے ہیں۔ یہ حدیث ہے بخاری شریف ہے۔ امام شافعی دی یہ دلیل ہے، امام شافعی دی کیا ہے؟ دلیل ہے کہ سجدہ دو سجدے تو بعد بہے کے کھڑا ہوئے۔ کیوں؟ جو مالک ابن حویرث فرمان دیں کہ اللہ دے رسول انہیں کریں دے آن کہ دو سجدے کرن تو بعد بیٹھ کے زمین تے ہاتھ ٹیک کے کھڑے ہوندے ہیں۔ اچھا یار جدوں یہ جو گل ہے جو اللہ دے رسول کریں دے آن وقت اساں کیوں انہیں دے مخالف ہیں؟ اساں کیوں نہ سیدھا کھڑے ہو جائے جدو اللہ دے رسول جو کریں دے؟ جواب ویکھو، جواب سینے تے ہاتھ رکھنا، جواب ویکھو۔ آخدن اس واسطے کہ اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم جدوں مالک ابن حویرث مسلمان ہوئے نا تے انہاں اللہ دے رسول نو نماز پڑھ دیاں ویکھے آئے، اللہ دے رسول اسلے بڑھڑے ہو چکے ہیں، اللہ دے رسول اسلے کی ہو چکے سن؟ بڑھڑے ہو چکے سن۔ اس واسطے اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم زمین تے ہاتھ ٹیک کے کھڑے ہوندے ہیں۔ اے آپ دی زندگی دے بڑھاپے دا عمل ہے، اس واسطے اسانو اے کرنا ٹھیک نہیں۔ اساں تندرست ہیں، جوان ہیں، اسانو کھڑا ہونا چاہیے۔ سانو کیا ہونا چاہیے؟ کھڑا ہونا چاہیے۔ میرا سوال یہ ہے کہ مالک ابن حویرث دا تساں دو جو بڑھاپے دا عمل ہے، اے پچھلے پہرے نبی دی آخری زندگی چ مسلمان ہویا، اس نے نبی نو بڑھاپے چ نماز پڑھ دیاں ویکھیا، اس واسطے اللہ دے رسول بیٹھ کے تے تاں کھڑے ہوندے نے۔ ایو مالک ابن حویرث رضی اللہ تعالی عنہ بخاری شریف دی حدیث ہے، جس بڑھاپے دی حالت وچ اللہ دے نبی نو بیٹھ کے دو سجدیاں تو بعد تے کھڑا ہوندیاں ویکھیا ہے، وہ مالک ابن حویرث رفع یدین نماز دے اندر رکوع تو پہلے تے بعد کرندہ تے ادا ہا قضا صنع رسول اللہ، اللہ دے رسول نو میں انہیں کرندیاں ویکھیا، اللہ دے رسول نو میں انہیں رفع یدین کرندیاں ویکھیا۔ لوگو ساڈے کولوں مطالبہ کر دے ہو کہ نبی دا آخری عمل وکھاؤ، آخری زندگی دا عمل وکھاؤ، جس مالک ابن حویرث نے بڑھاپے چ جلسہ استراحت کرندیاں ویکھیا، اس بڑھاپے چ مصطفیٰ نو رفع یدین کرندیاں بھی ویکھیا۔ یہ نہیں کہ میٹھا میٹھا ہڑپ ہڑپ تے کوڑا کوڑا تھو تھو۔ حضرات آؤ، اے اہل حدیث ہے، اللہ دی قسم ہے، کوئی ایک فتوہ وکھائے، کوئی ایک مسئلہ وکھائے، کوئی ایک اللہ دے رسول دی حدیث لائے آئے کہ اے حدیث رسول اللہ دی رب دے شگرد دا مسئلہ ہے، تے اہل حدیث آکے میں نہیں منندہ، میں اس نو روے زمین تے اہل حدیث تسلیم نہیں کردہ، جڑا رب دے شگرد دا فتوہ ٹھکرا کے کسے اور مخلوق دے شگرد نو دین بنائے۔ اللہ دی قسم ہے سب کچھ ہو سکتا ہے پر اہل حدیث نہیں ہو سکتا۔ اس واسطے کہ ساڑی اکھاں دے سامنے جو ہستی ہے، جس دے نال ساڑا ایمان تے عقیدہ ہے، میں پہلے دس چکا ہوں، دے نال دا سونا کوئی نہیں، او دے نال دا سیانا کوئی نہیں، او دے نال دا عالم کوئی نہیں، او دے نال دا سچا کوئی نہیں، او دے نال دا محبوب کبریاء کوئی نہیں، او دے نال دا سردار انبیاء کوئی نہیں۔ اللہ مینوں اور تانوں عمل دی توفیق عطا فرمائے۔ آخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔ دعا ہوگی، دعا سے پہلے ایک اعلان سن لیں۔ کل انشاءاللہ علامہ قاری سیف اللہ خالد صاحب کا بیان گجرات جامعہ عبدالستار غازی کھوکھر روڈ گجرات میں
بعد نماز مغرب ہوگا، تمام احباب ضرور کوشش کریں۔ کل انشاءاللہ بعد نماز مغرب مولانا قاری سیف اللہ خالد صاحب کا بیان جامعہ عبدالستار غازی کھوکھر روڈ عثمان پورہ محلہ میں ان کا بیان ہوگا، ضرور تمام احباب پہنچنے کی کوشش کریں، خصوصی دعا کریں جی بیمار کے لیے جنہوں نے پروگرام اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار ربنا ظلمنا انفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنکونن من الخاسرین واعف عنا واغفر لنا وارحمنا انت مولانا فانصرنا علی القوم الکافرین اللہم یا غفار اغفر ذنوبنا وذنوب المسلمین والمسلمات یا ستار فاستر عوراتنا وعورات المسلمین والمسلمات یا قاضی الحاجات فقض حاجاتنا وحاجات المسلمین والمسلمات یا شافی الامراض اشف مرضانا ومرض المسلمین والمسلمات اللہم انت الشافی انت الکافی لا شفاء الا شفاؤک ولا دواء الا دواؤک اشف شفاء لا یغادر سقما۔ اے رب العالمین، اے ارحم الراحمین، اے عرش عظیم دے مالک، اے خالق ارض و سما، اے اللہ جہاں کہیں مسلمان مرد عورت بچے بچیاں بوڑھے جوان بیمار ہیں، اللہ سب نے شفاء کاملہ عاجلہ عطا فرما۔ اے رب العالمین، ہسپتالاں دے اندر گھراں دے اندر جہاں کہیں مصیبت زدہ ہے، پریشان حال ہے، دکھی ہے، اللہ سب دیاں مصیبتاں پریشانیاں دکھاں نو دور فرما دے۔ اے رب العالمین، اے ارحم الراحمین، یا اللہ جتنے مسلمان اساں موجود ہیں غیر موجود ہیں، اللہ جتنے بھی ہیں اللہ اساں سارے دے گناہ معاف فرما دے، اللہ سب دیاں غلطیاں کو درگزر فرما دے۔ یا اللہ جو مسلمان حالت توحید عقیدہ توحید تے حالت ایمان تے اللہ اس دنیا تو رخصت ہو گئے، اللہ انہوں جنات فردوس نصیب فرما دے۔ یا اللہ انہوں جنات فردوس نصیب فرما۔ یا اللہ جس دے ماں باپ اس دنیا تو رخصت ہو گئے، بہن بھائی رخصت ہو گئے، اساتذہ رخصت ہو گئے، رشتہ دار عزیز و اقارب رخصت ہو گئے، اللہ سب دے سب گناہ نو معاف فرما دے، سب دیاں غلطیاں کو درگزر فرما دے۔ اے اللہ بے اولاداں نو نیک اور سہل اولاد عطا فرما دے، جنہاں نو اولاد دیتی ہے ماں باپ دی فرما بردار بنا، نیک بنا، اکھاں دی ٹھنڈک بنا، سہل صالحات بنا دے۔ اے عرش عظیم دے مالک، اے اللہ جنہ گھراں دے اندر بچیاں جوان نے، اللہ انہاں دے نیک اور اچھے رشتیاں دے انتظام فرما دے۔ اللہ ہر گھر دی دھی بہن دی عزت آبرو دی حفاظت فرما، ہر گھر دے چادر و چار دیواری دا تحفظ فرما۔ اے اللہ رزق حلال دی توفیق عطا فرما، اے اللہ حرام کو سانو ساڈی اولاداں نو محفوظ فرما۔ اے پروردگار اج دی اس مجلس دا اس جلسے دا انعقاد جنہ بھائیوں نے کیتا ہے، دامے درمے سخنے، اے اللہ انہاں دے اموال دے اندر اہل و اولاد دے اندر برکتاں عطا فرما۔ یا اللہ انہاں دی اس نیکی نو اپنی بارگاہ دے اندر شرف قبولیت عطا فرما۔ یا اللہ حاضرین سامعین جو اس خرابی موسم دے اندر قرآن و سنت دے سنن واسطے آئے، یا اللہ انہاں دا آونا جاونا قبول و منظور فرما۔ اے اللہ اساں سارے انو اتفاق و اتحاد دی دولت نصیب فرما۔ اے اللہ ساڈا خاتمہ ایمان تے فرما۔ عذاب قبر کولوں میدان معاشر دیاں سختیاں کولوں اللہ اساں سارے انو محفوظ فرما۔ اے اللہ دن قیامت دے رسول رحمت صلی اللہ علیہ وسلم دے یا اللہ حوض کوثر دا حقدار بنا دے، آپ دی شفاعت دا حقدار بنا دے۔ اے اللہ صراط مستقیم تے چلنے دی توفیق عطا فرما، اور اللہ دن قیامت دے پل صراط تو گزرنا آسان فرما دے۔ اے اللہ تو راضی ہو جا۔ اللہم تقبل منا انکا انت السمیع العلیم وتب علینا انکا انت التواب الرحیم۔ صلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وآلہ وصحبہ اجمعین، آمین برحمتک یا